کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت میں لے کے جائے گا جنت میں لے کے جائے گا یہ پیار میرے آقا دا او چیلے کی دیرے نالیا سجیوں کھبیوں نالیا جنوں جنوں نبی تے نبی دی ناتنا پیارے ویسے تے سارے انو پیارے لیکن پیار نظر ہونا چاہیے دیکھنا بول کے کہو سبحان اللہ کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت میں لے کے جائے گا یہ پیار میرے آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا حبشی غلام سونے تو جانا سوار دا حبشی غلام سونے تو جانا سوار دا مارا تے مارا کھا کے ہمت نہار دا کتنا اللہ تے نرالا اے بلال میرے آقا دا انس بلال صاحب ادھر توجہ فرماؤ کالے رنگ دے وچ جے عیب ہوندا تے پیدا کردا نہ رب بلال کالا پلا ماں چم دی تھک دی نہیں جس ماں دا ہوئے بال کالا تے کالے رنگ دیاں کیا باتانے نبی جی دی داڑھی دا ایک ایک وال کالا او کالے رنگ دے وچ تے عیب کوئی نہیں یہ کر ہوئے نانا مال کالا بھائی امجد رویدانی صاحب میرے پائی آفز عظمت صاحب ذرا توجہ فرمانا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا حبشی غلام سونے تو جانا سوار دا مارا تے مارا کھا کے ہمت نہار دا کتنا اللہ تے نرالا اے بلال میرے آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا عاشق سنو گے تڑپ جاؤ گے لہا جاؤ گے مسکرا جاؤ گے حافظ حبیب الرحمان گولوی صاحب ذرا توجہ فرمانا محترم شاہ صاحب تشریف فرمانے پھر میں کونا گل شارٹ کردہ جمع تاکہ گرمی بڑی ہے کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا منگونی سن بول مدنی راضی جلیل ہو گیا منگونی سن بول مدنی راضی جلیل ہو گیا فوراً لوگوں کی بلا تبدیل ہو گیا سارے نہیں بولے کہو ایماندارنا سبحان اللہ جنوں آن دیئے دو میں ہاتھ چوک کے کہوے سبحان اللہ سید السلام حبیب اللہ تعالیٰ توجہ فرمانا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا موانی سن بول مدنی راضی جلیل ہو گیا فوراً لوگوں کی بلا تبدیل ہو گیا کتنا اچھا تے سچا اے خیال میرے آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا